الحمدللہ اتنی عظیم ہستی جیڑی کہ کسی تعارف کی محتاج نہیں اور جڑے نام جان دے علامہ عارف حسین نے بڑے آسان انداز نال آپ دا تعارف کروا چھوڑے۔ دوستو ہی گل میں تم ضرور کہساں کہ خدا را علم نال تے علماء نال محبت رکھو۔ میرے محبوب دا فرمان ہے کہ جیویں آسمان ستارہ نال چمک دے ایویں زمین میری امت دے علماء نال چمک دیے۔ ایک شخص آقا دی بارگاہ وچ حاضر ہویا تے عرض کیتی سونا عالم افضل ہے کہ عابد؟ حضور حیران ہو گئے اور آپ نے فرمایا کہ غلام تیرے سوال تے رب دے فرشتے بھی حیران ہو گئے۔ آتے سونا او کی میں فرمایا تو تے ہیک عابد تے عالم دا موازنہ کرینا ہے۔ فرمایا کہ 70,000 ایسے عابد جڑا پورا دن روزے نال گزارن ساری رات شب بیداری وچ گزارن، اے جے 70,000 عابد مل کے بھی ایک سست عالم دا مقابلہ نہیں کر سکتے۔ رب نے علم اور علماء وہ شان عطا فرمائیے۔ بلا تاخیر انتہائی ادب دے نال ملتمساں خطیب اہل سنت، خطیب ذی شان، واعظ خوش الہام حضرت علامہ بلکہ علامہ ابن علامہ صاحبزادہ حسنات احمد چشتی صاحب دعوت برکاتہم القدسیہ تھارے نعرہ دی گونج وچ اپنا خطاب شروع فرمائے سن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، علماء اہل سنت۔ احباب ذی وقار انشاءاللہ آخر تے لنگر شریف دا اہتمام ہے۔ تساوی اور ساریاں خواتین تو گزارش ہے کہ وہ لنگر شریف کھا کے رہسن، اور حضرت تو میں گزارش کرساں کہ چونکہ کثیر تعداد اندر ساری خواتین موجود ہیں تو آخر دوتے انہاں واسطے خصوصی پیغام۔ سلموا علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ قد قال اللہ تعالی فی مقام آخر فاتقوا اللہ ما استطعتم واسمعوا واطیعوا۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے قیامت والے دن میرے زیادہ نیڑے او کھلوتا ہوئے گا جڑا دنیا وچ درود زیادہ پڑھتا ہوئے گا۔ شاہ عالم اور گرد و نواح تو تشریف لے آن والو، اس دنیا وچ بغیر پیسے دے کوئی قریب نہیں یہ لگن دیتا۔ ساڑھے ہاں سیاسی سٹیج دے قریب بھی وہی ہوتا ہے کہ جدے کل پیسہ ہوئے، تے مذہبی سٹیج دے قریب بھی وہی جا سکتا ہے جدے کل پیسہ ہوئے۔ جس بڑے جلسے وچ 10 عمرے دے ٹکٹ ہوندے نے نا، اتھے فرنٹ سیٹاں تے وہی بیٹھے ہوندے نے کہ جنہاں تے کول نوٹاں دیاں دتھیاں ہوندیاں نے۔ تہجد پڑھن والے غریب دے نام نعت خان شیر نہیں یہ کردا، اور بے نمازی اگر 500 دا نوٹ دیوے تے پورا کلام وہ دے نہ کر دیتا جاندا ہے۔ بات یہ ہے کہ اپنے نیڑ بغیر پیسے دے کوئی نہیں لگن دیندا، پر حضور فرماندے نے تو 4 بندیاں سامنے کسے دے نیڑ جان دی کوشش کیوں کردا ہے؟ گھر بہ کے درود پڑھیا کر، قیامت دا دن آ لین دے، سارے نبی رسول بھی کٹھے ہون گے، تیری جیب وچ کچھ بھی نہ ہویا نہ جیب وچوں درود دا نور تے نکل رہا ہوگے گا نا، تیرا نبی تنو اپنے کول کھڑا کر لوے گا۔ اور پھر آقا فرماندے نے خالی کول ہی نہیں کھڑا کرنا، جڑا درود دنیا چ بہتا پڑے گا میں قیامت والے دن وہ ہاتھ وچ ہاتھ پا کے مصافحہ بھی کراں گا، میں وہ نال سلام بھی لے لواں گا۔ اور جس دے ہاتھ وچ رحمت والا ہاتھ آ گیا نہ تے یقین کر لویو لجپال پریتا توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں، تو یقیناً انہوں حضور اپنے نال جنت لے کے جان گے۔ تے ذرا اس یقین دے نال کہ اج دا پڑھیا درود سانو کملی والے دے نیڑے کھڑا کر دے گا۔ محبت نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، ثنا خانہ نشیری لسان، حاضرین و سامعین، بزرگوں، عزیز ساتھیوں،
قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطیب اسلام مجاہد ملت ابو واصلہ رشید احمد چشتی صاحب، آپ نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار فرمایا کہ سالانہ محفل پاکی اور خواہش ہے کہ تو حاضر ہو تاکہ حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت دا پیغام پہنچایا جا سکے۔ میرے کریم رب نے کرم فرمایا اور مینوں اور آپ نو حاضری دی توفیق عطا فرمائی۔ آپ حضرات بڑی محبت دے نال تشریف لے آئے ہو اور یقیناً میرا کریم رب ہر قدم تے تانوں اجر عظیم عطا فرمائے گا۔ توجہ فرماؤ گے، کچھ باتاں عرض کرنیاں نے۔ میرا مزاج یہ ہے کہ میں سمجھائے بغیر اگے بیان لے کے نہیں چلاں گا، پوری کوشش کراں گا کہ میں جتنی دیر بھی آپ حضرات کے سامنے گفتگو کراں کسی دی طبیعت دے تابع رہ کے نہ کراں، سونے محمد دی شریعت دے تابع رہ کے کراں اور میری آقا کریم دا پیغام آپ حضرات تک پہنچاواں۔ حضرت حضور شیخ عبد القادر جیلانی غوث الثقلین رضی اللہ تعالی عنہ، آپ دے ایک فرمان تو گفتگو دا آغاز کرن لگے۔ علماء کرام کثرت دے نال تشریف فرمان نے، ہر سنی عالم دے جوڑے میرے سر دا تاج نے، کیونکہ ہر سنی عالم دین میرے مصطفیٰ دی عزت تے پیرا بھی دے رہا ہے۔ ہر سنی عالم دین اصحاب پیمبر دی عزت دی حفاظت بھی کر رہا ہے تے اہل بیت دی محبت دا پرچار بھی کر رہا ہے۔ تو میں تمام علماء دا مشکور ہاں کہ جنہاں نے تشریف لے آ کے مجھ گناہگار دی حوصلہ افزائی فرمائی۔ حضور سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسانی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ خطاب کر دیں، ایک دن فرماندے نے کہ لوگوں اول تے تسی سن دے نہیں، اول تے تسی سن دے نہیں، یہ سن لو تو سمجھ دے نہیں، یہ سمجھ لو تو عمل نہیں کر دے۔ فرماندے نے جی عمل کر بھی لو تو وچ اخلاص دا نور نظر نہیں آتا۔ چار انداز، چار سٹیپ آپ نے بیان کیتے۔ پہلے تے سن دے ہی نہیں، سن لو تو سمجھ دے نہیں، سمجھ لو تو عمل نہیں کر دے، تے جے کبھی عمل کر بھی لیا تے وچ اخلاص دا نور نظر نہیں آ رہا۔ ایک جگہ تے میں ہی بات کی تھی تو ایک دوست کہنے لگے کہ مولوی صاحب میں 20 سالہ تو میلاد پیا کرنا ہے، میں 4 نعت خان بھی بلانا ہے، میں 2 خطیب بھی بلانا ہے، میں عمرے دا ٹکٹ بھی دینا ہے، قرآن دی تلاوت تو محفل شروع ہوندی ہے، نعتاں پڑھیاں جاندیاں نے، نقابت کیتی جاندی ہے، بیان ہوندا ہے، ساری رات پورا پنڈ بہ کے سندا ہے تے تسی کہندے ہو کہ غوث اعظم فرماندے نے کہ تسی سندے ہی نہیں، تو یہ 20 سالاں تو اسی کی پہ کردے ہاں۔ میں کہیا جناب غصہ نہ کرو، کوئی مینوں عرض کرن دا موقع دیو گے؟ کہن لگے جی دس لے۔ میں کہیا تو غوث اعظم دی گل سمجھ نہیں سکیا؟ کہن لگا پھر تو سمجھا دے۔ میں کہیا 20 سالاں تو میلاد پیا کردا ہے؟ کہن لگا جی بالکل۔ میں کہیا حضور دیاں حدیثاں پڑھیاں گئیاں؟ کہندا جی بالکل۔ میں کہیا قرآن پڑھیا گیا؟ کہندا بالکل۔ میں کہیا 20 سالاں دا میلاد منا کے بھی یہ دھی دے سر تے دوپٹہ نہیں تے مینوں سمجھا پھر سندا کی رہے ہیں؟ اگر 20 سالاں دا میلاد بھی تیری دھی دے سر تے دوپٹہ نہیں لے آ سکیا تو پھر دس نہ سندا کی رہے ہیں؟ اگر 20 سالاں دا میلاد منا کے بھی تیری زبان تو ابو بکر دی صداقت دا نور نہیں پیا نکلدا تے پھر مینوں بھی تے سمجھا نا 20 سالاں وچ سندا کی رہے ہیں کہ 20 سالاں دا میلاد منا کے بھی تیرے کردار وچ عمر دی عدالت دی جھلک نظر نہیں پئی آندی تو پھر سندا کی رہے ہیں؟ 20 سالاں دے میلاد تو بعد بھی محلے دی بچی گلی جاندی ہلکے کتے کولو تے نہ ڈرے، تیری نظر دی بدی کولو پہ ڈردی ہے تے پھر مینوں بھی تے دس نا 20 سالاں وچ سندا کی رہے ہیں کہ 20 سالاں دا میلاد منا کے بھی تو قرآن نال انج پیار نہیں کر سکیا جویں علی المرتضیٰ نے کیتا سی، تو پھر 20 سالاں وچ سنیا کی ہے؟ 20 سالاں وچ میلاد منا کے تو پورے پنڈ نو بلایا، سکے پلا نو نہیں بلایا تے جے تو حسن دی
مولا دا فیض ہی نہیں لے سکیا تے پھر مینوں بھی تے دس نا 20 سالاں وچ سندا کی نہیں ہے او 20 سالاں دا میلاد منا کے بھی اگر تیرا پیر پراٹوں تے بیٹھ کے بھی وقت تے یزید دے سامنے اکھ وچ اکھ نہیں پا سکیا تے مینوں بھی دس نا سندا کی نہیں ہے پھر 20 سالاں تکبیر نعرہ رسالت علماء آل سنت ماشاءاللہ کیا بات ہے میرے بھائیوں غوث اعظم فرماندے نے اول تو سن دے ہی نہیں مینوں بھی تے دسو نا اساں کی سنیا پہلی بات ہے کبھی سن لیندے تے پھر سمجھ بھی آ جاندا جدی اگر سمجھ آ جاندا تے عمل بھی کر لیندے دیکھو نا جی سنیا ہی نہیں قرآن و حدیث تے بات کی گل ہے لوگ کہندے نے مولوی جی سانو شعر بڑے چنگے لگدے نے میں اقبال دا ایک شعر تواڈے سامنے رکھدا پھر پوچھدا سنیا کی تے سمجھیا کی علامہ اقبال نے کیا سی کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں شیر نو سن کے مزہ لیا شیر نو سن کے داد دیتی شیر نو سن کے نوٹ وارے کدی بہ کے تنہائی چ سوچی ہے بہ آخر وفا کہندے کس نو نے نبی نال وفا ہوندی کی ہے تو مینوں بھی تے دس نا تو نبی نال وفا کیتی کدوں جدوں دھی دی شادی سی اگر دھی فاطمہ دی کنیز بن کے دلہن بن جاندی تو نبی نال وفا کر دیندا جدوں بیٹا دلہا بن رہا سی علی دی کاپی کر کے دلہا بن جاندا تو وفا کر دیندا جدوں حیا علی الصلاۃ دی آواز مسجد تو آ رہی سی تو سارے کم چھڑ کے مسجد ول چلا جاندا تو وفا کر دیندا او تینوں تے گھر وی انگریزاں دی طرح بنانا چنگا لگا ہے تینوں تے کپڑے بھی یہودیاں دی طرح پانے چنگے لگے نے تو تے سمجھے ہی نہیں وفا دا تقاضا کی ہے اتھے تے گدیاں تے بیٹھ کے تے پراڈو تے لینڈ کروزر تے بیٹھ کے پیر وفا دا تقاضا نہ سمجھ سکے پر صدقے جاواں او ویل چیئر تے بیٹھ کے وفا دا تقاضا سمجھ گیا سی انہوں پتا سی اج وفا کریے تے کل سونا عزتاں بھی عطا کر دے گا ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت تو توجہ فرمانا حضرات کرام اور دعا کرو رب سانو وفا والا امتی بنا دے اور دعا کرو رب سانو وفادار غلام بنا دے وے دعا کرو ساڈیاں ساواں بھی نکلن لگیاں پہلے سوچ لین مصطفیٰ دی غلامی وچ نکل رہیاں نے کہ نہیں نکل رہیاں اسی نہ وفادار رہے نہ ساڈے ہاں انداز زندگی رہا اسی گھر پتر پال کے انگریز دی کاپی تے پہ سکھاندے ہاں پر کملی والے دی کاپی نہیں پہ سکھاندے دعا کرو رب سانو اے جیا بنا دے وے پتر ساڈا ہووے پر غلام مدینے والے دا ہونا چاہیدا ہے گھر ساڈا ہووے پر نظام سونے محمد دا چلنا چاہیدا ہے اخلاص ختم ہو گیا خلوص والے لوگاں تے پسند ہی نہیں کیتا جاتا جتنی منافقت آ جائے اتنا لوگ زیادہ قدر کرن لگ پندے جڑے مخلص ہو کے دین دا کام کردے نے انہاں نوں ہی چونا لاندے نے تے جڑے لکھ منگن کہندے نے انہاں نوں 1.5 دیو مزاج بدل گیا ہے نا انداز بدل گیا ہے کیوں اخلاص ختم ہو گیا میرے بھائیوں ہن تے غریب دے گھر آٹے دا تھیلا بھی بغیر فوٹو دے کو نہیں پہنچاندا ہن تے غریب دی غربت دا مذاق اڑایا جاندا ہے بس اخلاص دی بات کر کے تو مضمون لے کے اگے چلنا ہے ملکہ زبیدہ ہارون رشید دی بیوی مکہ پاک حج واسطے جدوں گئی نا کہ انہیں ویکھیا کہ حجاج نوں پانی دی بڑی قلت ہے اپنے غلام نوں کہندی ہے سینے حرم وچ کھلو کے اعلان کر دے ملکہ کہہ رہی ہے میں ہن ایتھے نہر لے کے آواں میں پانی دا انتظام کراں گی لوگ خوش ہو گئے انجینئر آئے مستری بلائے گئے ایک سروے کیتا گیا انہاں کیا ملکہ نہر دا پروگرام ران دے اگر نہر جڑی تو کہہ رہی ہے نا کیونکہ زمین دے اوپر نہر بنی آج بھی مکہ پاک جو جاندے نے اللہ سب نو لے جائے کہ زیارات مکہ وچ نا نہر زبیدہ دے آثار او دی زیارت بھی کرائی جاندی ہے تے پانی دا لیول برقرار رکھن واسطے انہوں زمین دے اوپر بنایا گیا ہے
اور اتنی دیواراں چھوٹی جی نہر سی، زیادہ پیٹ اس دا بڑا نہیں سی. انہوں نے کیا ملکہ 17 لاکھ دینار تو زیادہ خرچ آئے گا. 1 دینار سونے دا سکہ سی، اور حضور اشرف العلماء فرماندے سن کہ 4.5 ماشے سونا 1 دینار بھی چوندا سی. تقریباً 4.5 ماشے سونا، 4.5 ماشے سونا 1 دینار بھی ہوگی تے 17 لاکھ سکے ہون. یہ منا دی گل نہیں، ڈنا دی گل ہے. اتنا سونا لگے گا. ملکہ نے آکھیا گھر بہ کے نیت کیتی ہوندی تے ہور گل سی، نیت میں رب دے گھر کیتی ہے، نیت میں سین حرم وچ کیتی ہے. ہن ہتھوڑے دی ہر ضرب تے بھی دینار لگا تے میں دین واسطے تیار ہاں. ہن خزانے خالی ہوندے نے تے ہون جان، ہن نہر ضرور بنے گی. انہاں کیا ملکہ پھر حساب و کتاب کس طرح تواڈے تک پہنچائیے؟ انہیں آکھیا تسی خرچ دے رہے ہو، پیسے آندے رہن گے، رجسٹر بنا لوے ہو تے سارا حساب لکھ دے ہوئے ہو. جدوں نہر بن گئی تے میرے وال رجسٹر بھیج دے ہوئے ہو. اس محفل وچ آن والے ہو. پھر نہر بن گئی، پانی چل گیا، رجسٹر بنا کے ملکہ وال بھیجیا گیا. دریائے دجلہ دے کنارے بیٹھی سی تے رجسٹر والا پہنچ گیا. ملکہ حساب چیک کر، کس نے کتنا لیا تے کتھے کتنا لگا ہے. شاہ عالم والے ہو، ملکہ نے رجسٹر پکڑ کے کھولیا نہیں، چوک کے نہ تے دریا بھی سٹ دیتا تے آنسو چہرے تے پھیل گئے. آسمان وال ویکھ کے کہندی ہے، کہندے نے حساب چیک کر. کی چیک کراں؟ کوئی پلیو دتا ہوندا تے چیک کر دی نا. تیرے دتے ہوئے وچوں لایا ہے، میں تے اپنے پلیو کچھ بھی نہیں لایا، تو عطا کیتے تے لایا ہے. میں تیرا تے شکر ہی ادا نہیں کر سکتی. ربا پہلا شکر تے اس گل دا کہ تو رزق دتا ہے، دوجا اس گل دا رزق دے کے اپنے راہ وچ دین دی توفیق بھی عطا کیتی ہے. ورنہ رزق تے بڑیاں کول نے. کئیاں دے رزق کنجراں تے صرف ہو جاندے نے، کئیاں دے رزق کجریاں تے لٹائے جاندے نے، کئیاں دے رزق ہجریاں تے لٹائے جاندے نے. ہن تے پیر بھی شادیاں تے اپنا رزق گویاں تے لٹان لگ پے نے. ہن تے انداز ہی بدل گیا ہے نا. او دعا کرو رب مال دے تے اپنے راہ چ دین دی توفیق بھی دے دے. رب مال دے تے مدارس تے طلباء دی خدمت دی توفیق بھی دے دے. رب مال دے تے تیرا پیسہ مسجد تے لگنا چاہیدا ہے. رب مال دے تے تیرا مال دین مصطفیٰ تے لگنا چاہیدا ہے. ملکہ نے رو کے کہا مالک کی چیک کراں؟ کچھ اپنا ہوتا تے چیک کر دی. پھر بھی تو دیتا ہے، تو میں نو مالک بنایا ہے. میں رجسٹر کھولیا نہیں. زبیدہ تیرے نال ایک سودا کرنا چاہتی ہے. یہ جتنا خرچ ہویا ہے نا، یہ حساب لکھیا سی، یہ تیرے بندیاں خرچ کیتا ہے. کس نے کتنا خرچ کیتا ہے میں کی چیک کراں؟ سودا کرنا چاہتی ہاں. تیرے بندیاں دے حساب والا رجسٹر میں نہیں کھولیا. قیامت نو میرے حساب والا رجسٹر تو نہ کھولیا. اس تو علاوہ میں نو اور کچھ بھی نہیں چاہیدا. لیکن آج تو مزاج بدل گیا ہے. سانو تے نا خود نمائی نے مار دیتا ہے، دکھلاوے نے مار دیتا ہے. وہ بندہ تے گھر بھی سیلفی بناندا ہے. ہن تے کعبے نو کنڈ کر کے بھی بندہ سیلفی بنان لگ پیا ہے. ہن تے مصطفیٰ کریم دے روزے تے کھلو کے بھی سیلفیاں پیاں بندیاں نے. عجیب مزاج بن گیا ہے. آؤ ایسے مسلمان بن جائیے. دنیا دا کوئی کیمرہ فوٹو لوے نہ لوے، گنبد خضرا تے لگے کیمرے فوٹو لے لین. ساڈی حاضری مصطفیٰ دی بارگاہ وچ لگ جانی چاہیے. تو حضرات گرامی توجہ فرمانا، اساں نے محافل منائیاں مگر سکھیا کی. تبدیلی کی آئی بھئی، کچھ تے رنگ چڑھنا چاہیے سی. تربیت دا کوئی تے اثر نظر آنا چاہیے سی. مزاج شریعت دے مطابق ہونا چاہیے سی نا. اگر اس محفل وچ آئے جتھے ذکر مصطفیٰ ہو رہے ہیں تے صبغت اللہ دا رنگ تے چڑھنا چاہیے سی. میں دعوت فکر دے رہا ہوں. کتنے عرصے تو اتھے محفلاں ہو رہی ہیں، ہر گراں ہر پنڈ محفل ہو رہی ہے. سچ دسی کیا محفل تو بعد تواڈے موبائل وچوں کوئی گانا ڈیلیٹ ہویا ہے؟ کیا محفل تو بعد تساں گندے لطیفیاں والی جگہ تے جانا چھڑ دیتا ہے؟ کیا محفل تو بعد تساں گھر وچ اپنی زوجہ نال زندگی گزارنی شروع کیتی ہے جویں میرے مصطفیٰ نے سیدہ عائشہ نال گزاری؟
کیا محفل تو بعد تو اپنے خاندان دے نال وہ طریقہ رکھے ہے جو میری آقا نے ارشاد فرمایا ہے؟ تو اگر تبدیلی آئی نہیں تیرے اندر تو پھر سمجھانا پھر حضور دی محفل وچ سنیا کی حضور دی محفل وچوں لیا کی ہے۔ اور پتہ کہ میرا رب کی فرماندا ہے؟ علماء تشریف فرمانے اللہ فرماندا ہے اگر تو یار دی بات تیرے تک پہنچی، میرا فرمان تیرے تک پہنچی ہے تو بندیا یاد رکھیں واسمعوا واطیعوا، واسمعوا واطیعوا۔ علماء بیٹھے نے، میں سادہ جیا ترجمہ کر رہے ہیں۔ اللہ فرماندا ہے سن دے جاؤ تے من دے جاؤ، واسمعوا اور حکم سنو، وَأَطِيعُوا اور اس نو منو۔ تو سادہ مطلب ہے با حکم سن دے جاؤ تے من دے جاؤ۔ جتھے رب رسول دا حکم آ جائے اتھے دین سوچن دا ٹائم بھی نہیں دیندا، اتھے کیونکہ چنانچہ والی بات نہیں ہوندی۔ اگر یار دا حکم مل جائے کہ من سبا نبیًا فقتلوہ، تو پھر عشق کہندا ہے 27 گولیاں پہلے ماراں گا، سوچن والا کم بعد وچ کیتا جائے گا۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، من سب نبیًا، من سب نبیًا، گستاخ نبی کی ایک سزا۔ اساں سن کے منن والا مزاج نہ رکھیا، اساں سن کے حضور دی بات تسلیم کرن والا مزاج نہ رکھیا۔ او میرے بھائیو، اسی تے شیراں وچ جذباتی ہو جاندے ہاں، اسی تے وقتی طور تے نعرے لگا دیندے ہاں۔ عارف کھڑی نے فرمایا سی کچھ سواد نہیں مصری اندر، کھنڈا وی چکھ ڈٹھیاں، سبنا نالو محمد بخشا، گلاں سجن دیاں مٹھیاں۔ یہ شیر سن کے مزہ تے آندا ہے بس سجن دی گل بہت مٹھی ہے، پر کیا واقعی تینوں سجن دی ہر گل مٹھی لگدی ہے؟ تے جے سجن دی ہر گل مٹھی لگدی ہے تے مصلے تے ابو بکر نے سجن نے کھڑا کیتا ہے کہ ابو بکر مصلے تے کھلوتا تینوں مٹھا کیوں نہیں لگدا؟ بھئی سجن نے فرمایا سی نا مصلی ابو بکر دے۔ حضرت علی کہندے نہیں ابو بکر کول نہیں، میں کول سا۔ فرماندے نہیں ابو بکر نو آکھو نماز پڑھاوے، میں ایک واری بھی نہیں آکھیا میں پڑھا دیاں۔ کیوں؟ واسمعوا واطیعوا، حکم میں سن دے جاؤ تے من دے جاؤ، اتھے اپنی رائے دین دا ویلا نہیں۔ تو جد سجن کہہ رہی ہے مصلی ابو بکر دے تے تینوں موت کس گل دی پہ رہی ہے؟ مینوں ایک بندہ کہندا ہے جی او میرے پیر صاحب نہیں مندے، مہا خصماں دا سر کھاوے، مدینے دا پیر تے ابو بکر نو پیا مندا ہے نا، نبیاں دا پیر تے ابو بکر نو پیا مندا ہے نا۔ اگر سجن دی ہر گل پیاری لگدی ہے تو یاد رکھ ابو بکر تو لے کے علی تک سب نال پیار کرنا پوے گا۔ تے یہ سجن امیر معاویہ نو پسند کر لوے تے اتھے بھی چپ کر کے ادا ادب بھی کرنا پوے گا، کیونکہ تیری ہر ادا پہ ہے جاں فدا، تیری ہر ادا نے مزہ دیا۔ تو حضرات گرامی معراج شریف دے حوالے نال کیونکہ اج دی محفل ہے تو اس دی طرف میں آپ دی توجہ مبذول کرانا چاہنا ہے۔ میں روایتی انداز نال واقعہ معراج آپ حضرات دے سامنے نہیں رکھاں گا، کچھ ضروری باتاں نہیں اور زیادہ لمبا خطاب بھی نہیں کراں گا، کیونکہ 2 گھنٹے دی تقریر تو بعد سمجھ کچھ نہ آوے تے پھر ایسیاں تقریراں دا فائدہ نہیں۔ اور میں اس بات دا قائل ہاں کہ محفل اتنی ہونی چاہیے کہ فجر دے وقت جاگنا سوکھا ہو جائے، فجر دے وقت جاگنا سوکھا ہو جائے۔ ویسے میرا مزاج ہے میں 10:30 تو بعد بیان کردہ نہیں، آج 11 تک لے جاواں گا۔ ویسے میں 10:30 تو کیونکہ پتہ جی نا ساڈے سنیاں دا یہ بس ساڈا جلسہ ہو جائے مولوی بعد ہی بھاویں مر جاوے، ساڈا جلسہ ہو جائے۔ میں نے رات دا سفر کرنا ہے، پنڈی پہنچنا ہے، صرف 1.5-2 گھنٹہ میں نو آرام دا وقت ملنا ہے اور صبح پھر میں نے سکھر واسطے سفر کرنا ہے۔ تو توجہ فرماؤ گے کل آستانہ علیہ پیر پگاڑا شریف کے اتھے سالانہ محفل ہے اور اس جگہ تے بیان ہے، تو توجہ فرمانا جو بات میں آپ حضرات کے سامنے رکھنا چاہنا ہے۔ معراج شریف حضور دے معجزات وچوں ایک بہت بڑا معجزہ ہے، پھر اس ایک معجزے وچ بہت سارے معجزے ہیں، قدم قدم تے معجزہ۔
میرے بھائیو سفر شروع ہوتا ہے تو حضور شب اسرا دے دولہا بندے نے، سبحان اللہ۔ پھر میرے نبی واسطے سواری وہ آندی ہے کہ کائنات میں اج تک ایسی تیز سواری کسی نو ملی بھی نہیں۔ حضور فرماندے نے جتھے نظر دی حد ہے نا اتھے او دا پہلا قدم جاتا ہے، جتھے نظر دی حد ہے اتھے او دا پہلا قدم جاتا ہے۔ پھر میرے آقا کریم مسجد اقصی پہنچ دے نے، اتھے سارے نبی رسول جمع نے۔ پھر میرے بھائیو مسجد اقصی دی محفل دا ذرا اندازہ لگانا کہ کیا پر لطف منظر ہوئے گا جدوں 9 حصے حسن دا مالک یوسف والدہا دے مکھڑے دیاں تعریفاں پیا کردہ ہوئے گا۔ پھر وہ کیا منظر ہوئے گا کہ جدوں ہوا تے زمین تے پرندیاں تے جنات تے حکومت کرنے والا سلیمان علیہ السلام بھی میرے مصطفیٰ دی حکومت تے چرچے کر رہا ہوئے گا۔ اور جدوں لہنے داؤدی رکھن والے حضرت داؤد اپنی زبان نال میرے مصطفیٰ نو مبارکہ دے رہے ہونگے۔ پھر میرے آقا انبیاء دے امام بنے اور حضور مفتی مختار احمد نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ، حضور مفتی احمد یار خان نعیمی دے فرزند، آپ ایک بڑی پیاری بات کہندے سن، فرماندے سن کہ مسجد اقصی وچ نماز ایسی ہے کہ جدے وچ زندہ تھوڑے سن تے مردہ زیادہ سن، قبراں تو آئے زیادہ سن تے گھر تو گئے تھوڑے سن۔ ایک سرکار نے، ایک عیسیٰ علیہ السلام نے جو چوتھی آسمان تو زندہ تشریف لے آئے، لیکن فرماندے سن با مزے دی گل لے جس نماز میں جو مردہ شامل ہوئے نا وہ دے پہچان یہ ہوندی ہے با مردہ امام دے اگے ہوندہ ہے، مردہ امام دے اگے ہوندہ ہے تے زندہ سارے امام دے پیچھے ہوندے نے۔ اٹھائے رب قبرہ چو پر کھڑے یار دے پیچھے کر کے آکھیا انہاں نو مردہ نہیں کہنا، یہ مقتدی نہیں مر سکتا تے امام کدو مر جائے گا؟ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والا۔ اتھے نبیاں رسولاں دے امام بنے۔ پھر حضور آسمانہ بھی طرف گئے، پھر ہر آسمان تے استقبال عجیب انداز نال ہویا۔ کسی آسمان تے حضرت آدم نال ملاقات ہو رہی ہے، کسی آسمان تے حضرت عیسیٰ نال ملاقات ہو رہی ہے، کسی آسمان تے حضرت یوسف نال ملاقات ہو رہی ہے۔ پھر آسمانہ تو سدرہ تک پہنچے، تے سدرہ تک پہنچے تے سدرہ تے پہنچ کے جبرائیل کہنے لگا میری جائے انتہا ہے، میری جائے انتہا ہے، ایک قدم نہیں، ایک انچ نہیں، ایک بال برابر بھی اگے جاواں تے میرے پل پر جلدے نے، میری جائے انتہا ہے، بس میں زمینہ کراس کر کے آسمان کراس کر کے آگے ہیں، اتھو اگے نہیں جا سکتا۔ تو اڈے میرے نبی نے ہس کے آکھیا جے تیری انتہائے تے لے ہون پھر محمد دی ابتدا ہو رہی ہے، ہون پھر میری عظمت دا آغاز پیا ہوندہ ہے۔ پھر حضور نے جنت دی سیر بھی کی تھی، حضور نے جہنم دا معائنہ بھی کیتا، پھر اپنے رب دا دیدار جاگ دی اکھاں نال بھی کیتا، پھر تحفے دیتے بھی، پھر تحفے لے بھی۔ میرے بھائیو ایک شان مل جائے نا تے بندہ گھر والیاں نو بھول جاندا ہے، جنوں قدم قدم تے شانہ پیاں ملدیاں نے، پر گھر والے تے دور ہوتے گناہگاراں نو بھی نہیں بھولیا، ہون لگیاں گناہگاراں دی بخشش دا وعدہ بھی لے کے آئے نے، گناہگاراں دی بخشش دی بات بھی کر کے آئے نے۔ پھر امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اس سفر معراج وچ بہت سارے کمالات اور بہت سارے عجائبات نے۔ عقل حیران کہ اتنا لمبا سفر اتنی جلدی کیویں ہو گیا۔ اس واقعہ معراج وچ دو چیزاں نے قابل غور، ایک ہے طے زمانی اور ایک ہے طے مکانی۔ طے زمانی دا مطلب ہے بندہ بہت زیادہ لمبا زمانہ گزار دے وے مگر انہوں لگے کہ تھوڑی جی دیر گزری ہے۔ طے مکانی انہوں کہندے نے بہت لمبا سفر کر آوے بندہ اور پتہ لگے کہ تھوڑی جی دیر گزری ہے۔
میرے رب نو پتا سی کیونکہ علیم بذات الصدور ہے کہ جدوں یار نے معراج کرنا تے تکلیفاں تے لوگاں نو بہت ہونیاں نے، گلاں تے بڑیاں کرنیاں نے، تے لوگ طرح طرح دیاں باتاں کرن گے با یہ زمانہ کیویں گزریا تے ایڈا لمبا سفر کیویں ہویا۔ رب نے قرآن وچ پہلے ہی نہ طے زمانی دی مثال بھی رکھ دتی تے طے مکانی دی مثال بھی رکھ دتی۔ طے زمانی دی مثال بادشاہ ظالم ہے تے نہ نہیں جے لین دیندا رب دا۔ اج دیکھ لو نا ساڈے ہاں کنجر نچانے ہون تے اجازت نہیں لینی پیندی، جے قرآن پڑھ کے سنانا ہوئے تے جنوں کلمہ سیدھا نہیں ہوندا اس تھانے دار کولو بھی جا کے منتاں کر کے اجازت لینی پیندی۔ رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں، پر زمانہ جیسا مرضی ہو جائے دین نو جتنا مرضی روکن دی کوشش کیتی جائے، یہ دین نو روکن واسطے شیطان تخت تے بندے بٹھا دے وے تے رب مصلی تے احمد ابن حنبل لے آ کے بٹھا دیندا ہے۔ اگر شیطان دین دا کم روکن واسطے حکومت تے بندے اپنے لے آ کے بٹھا دے وے تے مصلی تے رب مجدد الفسانی لے آ کے بٹھا دیندا ہے۔ اگر شیطانی طاقتاں طرح طرح دے مولوی خرید کے تے اقتدار تے اپنے بندے بٹھا دے وے تو قلم دیکھ کے مسند تدریس تے رب احمد رضا نو بٹھا دیتا ہے۔ اور اگر پوری دنیا دا کفر متحد ہو کے پوری طاقت لا کے اسلامی سلطنت دے حکمران اور پیر بھی خرید لوے تو رب ویل چیئر تے پھر خادم رضوی لے آ کے بٹھا دیتا جے، تاکہ پتہ چل جائے جتنی تہاڈی طاقت زیادہ ہوے گی رب اتنا کمزور بندہ لے آ کے مقابلہ کرائے گا۔ یہی وجہ ہے نا جنہاں نو خادم رضوی دی ویل چیئر نہیں سی پچدی انہاں نو سعد رضوی دی فارچونر کیویں پک چھڑدی ہے، وہ تے قدماں تے نہیں سی چلدا، ہن تے موت ہی پہ گئی ہے تے قدماں تے کھلوتا ہے، جے معذور نو نہیں قدماں تے کھلوتا کیویں ڈکیا جا سکتا ہے۔ تو حضرات گرامی توجہ فرمانا، بادشاہ ظالم میں نا نہیں لین دیتا، ظلم کردہ ہے تیتھے رہ کے کی کرنا ہے، چلو کسی جگہ تے چھپ کے عبادت کر لیں، چل پہ رستے جی کاجڑی بھی نال چل پیا، چل دیاں ایک غار وچ پہنچے تو کہندے نے بہت تھک گئے سفر کر کے آیا تے تھوڑی دیر سو جاندے ہیں، اٹھاں گے فریش ہو کے تے پھر اپنے رب دا ذکر کرا گے۔ سو گئے بیدار ہوئے انگڑائی لے کے ایک دوجے کو لو پوچھتے ہیں یار کتنی کی دیر سوتے ہیں، ایک کہندا ہے کتنی دیر سونا سی، آدھا دن سوتے ہیں زیادہ تو زیادہ، اجے تے سیدھی نیندر بھی نہیں پوری ہوئی، اجے تے تھکاوا بھی نہیں اتریا، تھکاوٹ نہیں اتری جو اتنا چل کے آئے، ادھا دن سوتے ہوواں گے، شاید تھوڑا جیا زیادہ یا تھوڑا جیا گھٹ، بس اتنے ہی کو سوتے ہیں۔ رب کو نہ پوچھئے کتنا سوتے ہیں، فرمایا وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَمِائَةٍ سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا، 309 سال سوتے رہے، 300 مرے نہیں سوئے رہے، نہ لاگے پہ نہ جسم تے کوئی تبدیلی آئی، نہ انہاں دے حلیے بگڑے۔ رب نے اے بھی دس دیتا جے 309 سال سوا کے میں ولیاں دے جسم نہ خراب ہون دیندا تے نبیاں دے بارے جو مٹی دا جانا سوچیو بھی نہیں ہوتے، میرے نبی نے انہاں دا جسم تے رب انجی ترو تازہ رکھا۔ تو طے زمانی دی مثال رکھی، طے مکانی دربار لگا، اسی طرح تخت رب دے نبی بیٹھے نے، سامنے اجتماع ہے، ایک پاسے جن نے ایک پاسے انسان نے، تے کسی نے دسیا جی بلقیس محل دے باہر آ گئی ہے، تے آپ نے فرمایا اچھا قریب آ گئی ہے، تے میں نو ہدہد نے دسیا سی وَلَہَا عَرْشٌ عَظِیمٌ، تے میں نو اس دن دا غصہ سی بھائی وہ ملکہ اپنے تخت نو عرش عظیم کہندی ہے، جڑا عرش عظیم ہوئے نا وہ ہل نہیں سکتا، جڑا ہل جاوے وہ عرش عظیم نہیں ہوندا، او دا تخت میں اتھے لیا کے دساں گا یہ عرش عظیم نہیں۔
ہے کوئی تواڈے وچوں جڑا لے کے آئے؟ باہر آ گئی ہے تے اندر آن تو پہلے وہ دا تخت تے سیٹ ہونا چاہیے. جنات وچوں جنہ دا بادشاہ کھڑا ہو گیا، میں لے کے آیا. قرآن وہ منظر پیش کر دے. قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین. عفریت کہنے لگا میں لے کے آواں گا، اٹھ کے بیٹھو گے تے تخت آ جائے گا. میں طاقت والا بھی ہوں، امانت دار بھی ہوں. فرمایا بہ جا، تیرے کولو کام نہیں لینا. میں اٹھنا اس لئے جس نے اس نے اندر آ جانا ہے. تو نبی نو ایویں اٹھانا بٹھانا چاہتا ہے؟ تیرے لفظاں وچ بے ادبی پائی جاندی ہے. تیرے کولو نہیں منگانا، مینوں اس تو بھی جلدی چاہیے. وہ بہ گیا تے سر چک کے نہ تے ویکھن لگ پیا. اتنی بڑی آفر کون دے سکتا ہے؟ میں دوجے کمرے تو نہیں آنا، میں 1100 میل دوروں لے آنا ہے. 1100 میل دور پہ تخت ملک سبا وچ تے آکھیا اٹھ کے بیٹھو تے تخت آ جائے گا. کہندے نے کہ میں تیرے کولو نہیں منگانا، میں بھی تے ویکھاں کون لیا کے دیندا ہے، آخر تے کام میں ہی کرنا ہے. وہ تکبر غرور وچ آ گیا نا، بائیڈی پاور تے میرے کولے. تے یاد رکھو جدوں تکبر وچ کوئی آ جان تے پھر فقیراں دے جھکے سر جت جاندے نے، پھر عاجزی کم آ جاندی ہے. آپ نے فرمایا ہے کوئی جڑا اس تو پہلے لے آئے؟ چٹے رنگ دی چادر دی بکل ماری سی تے انساناں وچوں نا آپ دی کابینہ دے وزیر اعظم سن، نام آصف برخیہ دے پتر نے. عرض کردے نے حضور اجازت ہے؟ فرمایا اجازت ہے، بول میں لے کے آؤں. قرآن منظر پیش کر دے. قال الذی عندہ علم من الکتاب، وہ بولیا جدے کل کتاب دا علم سی. قرآن نے 14 صدیاں تو پہلے بھی واقعہ ذکر کر کے قرآن وچ جو سلیمان علیہ السلام دے دور دا ہے دس دیتا ہے. جائل پیرا کولو کسی چیز بھی توقع نہ رکھیو، کم جدوں بھی نکلے گا کتاب دی عالمہ کولو نکلے گا. کم جدوں بھی کرن گے جاہل پیر ہاتھ تے چما سکدے نے، پر دین خادم رضوی جیسے عالم بچا سکدے نے. تو جاہلاں کولو کم نہیں نکلے گا، علماء کولو نکلے گا. حضور میں لے کے آؤں. فرمایا کتنی دیر لائے گا؟ عرض کیتی قبل ان یرتد الیک طرفک. سونیا دیر جن لاندے نے ولی نہیں، دیر والا کم جنہ کو لے، ولیاں کول نہیں. میں اٹھان بٹھان دی گل نہیں کراں گا. اکھ بعد چپکے گی تخت پہلے آئے گا. اکھ بعد چپکے گی تخت پہلے آئے گا. فرمایا کتھے ہی؟ حضور ایلو. فرمایا کتھے ہی؟ حضور ایلو. جدو تخت سامنے آیا تے سلیمان علیہ السلام ہس کے کہندے نے ھذا من فضل ربی. اور میرے رب دا کتنا بڑا فضل ہے، میرے غلاماں نو بھی اس نے طاقتاں عطا کر دتیاں نے، میرے نوکراں نو بھی عزتاں مل گئیاں نے. اتھے دو باتاں قابل غور ہیں. قبل ان یرتد الیک طرفک. میرے دادا جی رحمت اللہ علیہ تاج العلماء شیر پنجاب حضرت مولانا محمد تاج رسول چشتی نظامی توسوی رحمت اللہ علیہ، آپ اتنے ایک بڑی پیاری بات کرتے سن. فرماندے سن انہاں ایک کیوں آکھیا قبل ان یرتد الیک طرفک، کہ اکھ چکن تو پہلے. مطلب ایسی عرض کردے نے حضرت تسی ہو نبی، میں ہاں امتی، تسی ہو مالک، میں ہاں نوکر. تہاڈی شان بہت اونچی ہے، میری شان تے تہاڈے صدقے وے. حضرت کم پہ لیندے ہو تے نظر میرے والو ہٹایو گئی نہیں، کیونکہ نظر بندہ چپکے تے بند ہوندی ہے. سونیو نظر بند تسی نہ کریو تے تخت میں ہونے لے کے آنا. ہاں یہ تہاڈی نظر دا فیض ہوے گا، یہ تہاڈی اکھ دا کمال ہوے گا. نظر تسی رکھیو تے تخت میں لے کے آ جاواں گا.
کتھے حضور ایلو تے ایک بات اور میں بڑی ذمہ داری نال عرض کر رہے ہیں مینوں قرآن دی کسی تفسیر وچوں بھی دکھا دیو تخت لین گئے نے تے غائب ہوئے نے کسے مفسر نے لکھیا ہوئے با غائب ہوئے گئے نے 1100 میل دور غائب نہیں ہوئے پھر سوال ایک کر رہے ہیں سوچ کے ذرا دسیو یہ تخت لین گئے نے تے کول کون کھلوتے یہ کول کھلوتے نے تے لین کون گیا ممبر تے بیٹھ کے نبی دے حاضر ناظر تے مولوی نو چکر چڑے ہوئے نے ذرا ایتھے بھی تے ویکھنا کہ کول کھلوتے نے تے لین کون گیا ہے یہ لین گئے نے تے کول کون کھلوتا ہے کہندے نے کتھے حضور ایلو آزا من فضل ربی تے جواب پاویں کوڑا کوٹ پڑھ کے دے تے یہی پڑے گا ولی یہاں بھی تھا ولی وہاں بھی تھا تے جس نبی دا امتی یہاں بھی ہوئے وہاں بھی ہوئے او تے معراج دی راتی میرے سونے محمد دا مقتدی بن کے کھلوتا سی تو پھر کیوں نہیں کہن دیندا نبی مدینے بھی وسدا تے عاشقاں دے سینے بھی وسدا تو قرآن نے یہ دونوں چیزیں بیان کر دی پھر میرے آقا کریم نے بہت مناظر دیکھے اتنے ذرا غور کرنا قرآن اگر تسلی نال پڑھیا جائے تو قرآن بڑے مسئلے حل کر دے سبحان اللہ ذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی باقی او ذات جلد بازی بعض خطباء اتنے سبحان اللہ پڑھ دیں دے کہ اللہ بھی سبحان اللہ کہہ رہے ہیں تو تسی کیوں نہیں کہندے سبحان اللہ نہیں سبحان اللہ ذی پاک ہے اللہ ذی او ذات اسرا جس نے سیر کرائی بے عبدہ ہی اپنے بندہ خاص میں لیلن رات دے کچھ حصے من المسجد الحرام الی المسجد الاقصی مسجد حرام تو مسجد اقصی تک علماء فرماندے نے مسجد حرام تو مسجد اقصی تک جڑی معراج ہے نا ادا کوئی انکار دا سوچے بھی تے کافر ہے اس دے انکار دا سوچے بھی تو کافر ہوندہ ہے کیونکہ قرآن نالے ثابت ہے تو سیر کرائی تے کس مسجد والی اللہ وی بارکنا حولہ جدے ارد گرد اساں برکت رکھی ہاتھ جوڑ کے پوچھتا ہے مسجد وچ برکت ہوندی ہے یا باہر اندر زیادہ ہوندی ہے تے باہر تھوڑی اللہ فرماندا ہے یہ مسجد ہے جدے باہر بوتی ہے کیا بات سبحان اللہ کیا بات جدے باہر بوتی ہے اللہ وی بارکنا حولہ یہ مسجد ہے کہ جدے ارد گرد اساں برکت رکھی تے مولوی کہندا ہے اوتھے فروٹ بالے نے تے میں کہیا پھر کشمیر دے پہاڑاں تے تھوڑے نہیں اوتھے برکت کیوں نہیں کیا بات ہے انہاں ذکر کیوں نہیں پھر سرگو دے کتنے باغ نے مالٹیاں دے انہاں دا ذکر کیوں نہیں مولوی ڈنڈی نہ مار اوتھے برکت پھلاں دی وجہ تو نہیں اوتھے نبیاں دی قبراں دی وجہ تو برکت ہے کدھرے ابراہیم لیٹے نے کدھرے موسیٰ لیٹے نے کدھرے کوئی نبی لیٹی ہے کدھرے کوئی نبی لیٹی ہے تو ویکھ کہ جس مسجد دے باہر نبی لیٹے ہون اگر اوتھے برکت دے تے جس مسجد وچ محمد خود لیٹی ہے اوتھے کتنی برکت جس مسجد بھی یار خود لیٹے ہیں یہ تھے میرے مصطفیٰ کریم دا روزہ ہے تے یہ بار برکت ہوئے تے کوئی اتھے دفن ہوئے تے او بخشیا گیا تے جتھے نبی لیٹے ہے تے جفا پا کے نال ابو بکر بھی لیٹے ہے تے عمر بھی لیٹے ہے ہون دس نا اتھے کتنیاں رحمتاں ہون گیاں تے کتنیاں برکتاں ہون گیاں اچھا سیر اس مسجد وال کرائی ایک بات یہ بھی یاد رکھو گا بعض چلے کہندے نے ملا کی دوڑ مسجد تک اے قرآن پڑھ لے جدا کلمہ پڑھ دیا انہاں دی دوڑ بھی مسجد تک ہی سی من المسجد الحرام الی المسجد الاقصی میرے دادا جی فرماندے سن پتر کوئی آکھے نا ملا کی دوڑ مسجد تک تے ناراض نہیں ہونا میں کیا کیوں غصہ تے چڑھدا کہندے نے پتر شکر کر تیریاں گواہیاں پیاں بن دیاں نے تیریاں گواہیاں پیاں بن دیاں نے ایک گواہیاں کل قیامت نو تولیاں جان گیاں کہ بندے پاویں ادب نہیں کردے سن پر گواہی دیندے سن ملا کی دوڑ مسجد تک ہے کہ مسجد ہی آندے جاندے اچھا سیر کیوں کرائی لے نورے یہو من آیاتنا تاکہ اسی اپنے بندہ خاص نو اپنیاں نشانیاں دکھائیے جیڑیاں نہیں دیکھیاں او
اپنیاں نشانیاں ایک لفظ میرے نال بولیو میں کچھ سمجھانا چاہنا ہے اپنے بندے نو اپنیاں نشانیاں علماء تشریف فرمانے انہاں نو سبق سنا رہے ہیں تے تانوں ایک پیغام دینا چاہنا ہے دو چیزاں نے ایک ہے غیب دا علم ہونا ایک ہے غیب نو دیکھنا غیب دا علم ہونا یہ درجہ کاٹے غیب نو دیکھنا یہ درجہ زیادہ ہے ملا دا دماغ نہیں خراب ہو گیا جدا درجہ کاٹے ہو دے تے پیسہ پیا کردہ ہے تے رب کہندہ میں تے یار نو وکھائیاں بھی ساریاں شیئاں نے لے نورے یہو من آیاتنا او قرآن علم غیب تو اگے رویت غیب دی گل پیا کرتا ہے کہ میرے محمد نے غیب بھی ایکھے ہے قیامت رضا نے تے ہس کے آکھیا کنا گلاں جو پہ گئے ہیں کہ رب آپ نے چھپیا تے پیچھے چھپا کے کرنا کی سی غیب الغیب بھی جدو اپنا آپ دکھا دیتا تے پھر یار کو چھپانا کی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت عظمت و شان مصطفیٰ ماشاءاللہ ایک بات عرض کرنا چاہنا ذرا توجہ نال کہ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس سفر دے اندر حضور فرماندے نے کہ میں نے عرش دے نور وچ کسے نو لپٹیا دیکھیا عرش دے نور وچ کوئی لپٹیا سی یہ بات یاد رکھو کہ معراج شریف دے متعلق جو آندہ ہے نا کہ حضور نے جنت وچ اے دیکھیا جہنم وچ اے دیکھیا اعمال صالحہ دی جزا کی دیکھی اور گناہاں دی سزا کی دیکھی خیر والے کماں دی جزا کی دیکھی اور برے کماں دی سزا کی دیکھی یہ تمام تمثیلی صورت وچ دکھائیاں گئی ہیں تاکہ میرا محبوب جا کے امت نو دس سکے با اے راہ چلے ہو تے اے نہ چلے ہو تاکہ کل کوئی اعتراض نہ کر سکے اور ایک قرآن پاک بھی آیا پاک میں آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے کل جدو قیامت دا دن آئے گا بڑی توجہ نال مرد خواتین نوجوان بزرگ بڑی توجہ نال یہ بات سنیں میرا رب فرماندہ ہے وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَكِسُوا رُؤُوسَهُمْ عِنْدَ رَبِّهِمْ اللہ فرماتا ہے کسی طرح تو وہ دن دیکھ سکتا جس دن مجرم رب سامنے سر جھکا کے کھلوتے ہوں گے کاش تو وہ وقت ویکھ سکتا اے گناہ کرنے والے کسی طریقے تو وہ وقت ویکھ سکتا اے برائی کرنے والے کسی طریقے تو وہ وقت دیکھ سکتا کہ مجرم اپنے رب دے سامنے سر جھکا کے کھلوتے ہوں گے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون ربا سا سن بھی لیا تے ویکھ بھی لیا کسی طریقے سانو واپس نہیں کرتا ایک موقع دے دے دنیا وچ بھیج ہون پھر اے سر تیرے اگے چکے گا ایک موقع دے دے اس زبان تے کدی غیبت نہیں آئے گی ایک موقع دے دے ایک کن کدی گانے نہیں سنن گے ایک باری دنیا جو بھیجتے صحیح پھر ویکھیے قدم مسجد دے مسافر رہن گے ربا اساں ویکھ لیا اکھاں دے نال کناں نال سن لیا ہے نامہ اعمال سامنے آ گئے نے ایک موقع دے دے مجرم رو رو کے کہن گے سر چکے ہون گے اللہ فرمائے گا کیا میرا یار یہی دسن واسطے نہیں سی آیا تواڈے کول کیا میں قرآن نہیں سی بھیجیا کیا میرا مصطفیٰ معراج کر کے تے تانوں نہیں سی انہیں دسیا کہ اعمال صالحہ نال ملے گا کی اور گناہاں نال کی سزاواں ہون گی کیا میرے یار نے نہیں سی دسیا کہ اقترب للناس حسابهم وهم فی غفلۃ موردون کہ حساب قریب آ گیا اور تسی غفلت وچ پے ہو کیا میرے یار نے نہیں سی دسیا قیامت دا دن بڑا سخت ہوے گا اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا الانسان ما غرک بربک الکریم کیا میرے یار نے تانوں جھنجھوڑیا نہیں سی کیا میرے محبوب نے تانوں نہیں سی دسیا کیا
قوماں دیاں تباہیاں تواڈے سامنے نہیں سن؟ کیا عاد و سمود دے واقعات نہیں سن پڑھے قرآن وچ؟ کیا تساں نے ولیاں دی جزا دا نہیں سی پڑھیا؟ کیا گناہگاراں دی سزا دا نہیں سی پڑھیا؟ کیا اپنی اکھاں نال سلمان تاثیر نو ذلیل ہوندا نہیں ویکھیا سی؟ کیا اپنی اکھاں نال ممتاز قادری دا جنازہ عزت والا نہیں سی دیکھیا؟ کیا اپنی اکھاں نال گدی تے بیٹھ کے پیراں نو غداری کردا ویکھیا سی؟ تے کیا ویل چیئر تے وفاداری کردا نہیں سی ویکھیا؟ کیا تمام چیزاں تواڈے سامنے نہیں سن؟ ہن کہندے ہو واپس کرنا، ہن واپس نہیں۔ اسی وجہ تو معراج کرایا گیا، محبوبہ جا کے دس دے اے دیکھ کے آئے، لیکن کن غیبت دے عادی ہو گئے، حسد نے مار مکایا ہے۔ اور ایک بزرگ کو ایک بندہ بیٹھ کے کہنے لگا بابا جی یہ لوگ دکھی کیوں نہیں، یہ لوگ پریشان تے دکھی کیوں نہیں؟ شاہ عالم والیو بڑی توجہ نال فقیر دی گل سننا۔ فقیر کیا پتر یہ اپنے دکھاں تو سکھی نہیں، یہ اپنے دکھاں تو دکھی نہیں، یہ دوجیاں دے سکھاں تو دکھی نہیں۔ بندہ اپنا دکھ ہضم کر جاندا پر انہوں دوجے دا سکھ نہیں جی ہضم ہوندا۔ جنہوں دوجے دا سکھ ہضم ہو جائے نا وہ میرے محمد دا سچا غلام بن جاتا ہے۔ جنہوں دوجے دی خوشی ہضم ہو جائے، غیبت دے بازار گرم نہیں۔ حضرت امام شاذلی فرماندے نے مینوں حضور دی اکثر زیارت ہوندی، اکثر حضور دی زیارت۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم کرم فرماندے نے میں ایک محفل بھی جان دا ارادہ رکھدا سا، اوتھے محفل لگدی ہے تے اوتھے جا کے بیٹھاں گا، لوگ بہندے نے۔ فرماندے نے مینوں حضور دی زیارت ہوئی تھی، حضور نے منع کر دتا، فرمایا ادھر نہیں جانا۔ تو میں نے عرض کی تھی یا رسول اللہ ارشاد فرما ادھر کیوں نہیں جانا؟ حضور نے فرمایا وہ غیبت کر دینا، اس محفل وچ غیبت ہوندی ہے۔ میں نے عرض کی تھی یا رسول اللہ میں تو کدی غیبت کیتی ہی نہیں، میں ویسے جا کے بیٹھاں گا۔ فرماندے نے حضور نے فرمایا شاذلی جیڑا غیبت والی محفل وچ بوے اسی انہوں بھی زیارت نہیں کراندے، کرنا تے بعد دی بات ہے۔ جیڑا صرف بوے، بعض محفلیں ایسیاں ہوندیاں نے، بعض سنگتاں ایسیاں ہوندیاں نے جنہاں کول بیٹھن نال بندہ بدبخت ہو جاندا ہے۔ امام سیوطی شرح صدور وچ لکھدے نے ایک بندہ پیا مرد ہے، کلمے دی تلقین کردے نے، ہر گل کر سکدا ہے تے کلمہ نہیں پڑھیا جا رہا۔ وہ لوگ کہندے نے کلمہ کیوں نہیں پڑھدا، گلاں تے پیا کردا تے کلمہ پڑھن لگیا موت پہ جاندی آ۔ کہندا کی کراں، تسی کہندے ہو میں کلمہ پڑھنا چاہنا ہے، جو میں پیا ویکھدا تسی نہیں ویکھدے۔ میرے سامنے ایک بندہ کھلوتا ہے، وہ مینوں کہندا تو انہاں کول بہندا سی جو صحابہ نو گالیاں دیندے سن تے تیری زبان تے کلمہ کیویں جاری ہو جائے؟ تیریاں یاریاں انہاں نال سن جو محبوب دے غلاماں تے بکواس کردے سن۔ کلمہ جاری انہاں دیاں زباناں تے ہوندا ہے جڑا یار دے یاراں نو بھی منن والا ہووے تے یار دے پیاراں نو بھی منن والا ہووے۔ اپنیاں سنگتاں چیک کر لیتیاں کرو کدھر سونے دا غدار تے نہیں۔ یاد رکھو جس مولوی، جس پیر، جس خطیب، جس نعت خان دے لفظاں وچوں بغض آل بیت دی بو آوے یا بغض صحابہ دی بو آوے، بغض ابو بکر نکلے یا بغض علی نکلے یا بغض امیر معاویہ نکلے، اس کو بیٹھنا چھوڑ دیو، انہوں سننا چھوڑ دیو، کیونکہ یار صرف انہاں تے راضی ہے جو یار دے سارے رشتیاں دا حیا کرنے والا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ہر صحابی نبی، ہر صحابی نبی، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 بارک اللہ اللہ برکت عطا فرمائے۔ توجہ فرمانا وقت کیونکہ بہت کم ہے اور میرا سفر بھی بہت لمبا ہے۔ حضور فرماندے نے نور وچ لپٹیا میں بندہ دیکھیا، ایک کوئی نور وچ لپٹیا سی۔ فرماندے نے میں جبرائیل کو پوچھیا کوئی فرشتہ ہے جڑا نور وچ لپٹیا؟ عرش دے نور وچ۔ جبرائیل نے عرض کیتی نہیں آقا یہ تہاڈا امتی ہے، یہ جڑا عرش دے نور وچ لپٹیا نا تہاڈا امتی ہے۔ حضور فرماندے نے میں کہا جبرائیل اینوں انعام کیویں ملے؟ عرض کیتی یا رسول اللہ ایدیاں 3
ایسیاں عادات اور ایسیاں خصلتاں سن کہ رب نو پسند ہی بڑی آ گئی. 3 خصلتاں دی وجہ تو ایدی 3 باتاں دی وجہ تو رب نے انہوں پسند کر لیا. حضور نے فرمایا جبرائیل کیڑیاں گلاں نے جو رب نو پسند آ گئیاں؟ یا رسول اللہ ایدی پہلی عادت ایسی با اے رب دے ذکر نال اپنی زبان ہر وقت تر رکھدا سی. ہر وقت اپنی زبان رب دے ذکر نال تر رکھدا ہے. میں دعوت فکر دینا اس محفل وچ آن والے میرے بھائیوں بزرگوں اور آقا دی امت دی بچیوں ماؤں بہنوں جنہاں تک میری آواز پہنچ رہی ہے، گھر بیٹھ کے تھوڑی دیر سوچیو کہ 24 گھنٹیاں وچ ساڈی زبان تے رب دا نام کتنا آندا ہے اور دنیا دیاں باتاں کتنی آندیاں. میں چند دن پہلے بیٹھ کے حساب کر رہا سا کہ 24 گھنٹے ایک دن دے نے، ہر گھنٹے وچ 60 منٹ نے. اگر 24 گھنٹیاں دے منٹاں نو ملایا جائے تے 1440 منٹ بندے نے. روزانہ بندہ 1440 منٹ گزاردا ہے. فجر دی نماز سکون نال، ظہر دی نماز آرام نال پڑھے، مغرب عصر اور عشاء 5 نمازاں اگر وہ سکون نال پڑھدا ہے تو صرف 63 منٹ لگتے ہیں. صرف 63 منٹ بڑے سکون نال نمازاں جدے وچ غیر موقدہ سنتاں بھی نے تے نفل بھی نے، سکون نال پڑھ لوے تو 1440 منٹاں وچوں 63 منٹ روزانہ لگتے نے انہوں سجدہ کردے ہیں. تے ظالمہ جے تو 1440 منٹاں وچوں صرف 63 انہوں نہیں دے سکدا تے پھر دس تیرے تو بڑا بھی کوئی منافق ہے؟ تو غور تے کرنا چاہیدہ تے ایسی کہ ہر وقت تیری زبان تے او دا نام رہندا ہو، ہر وقت تیرے دل وچ او دی یاد رہندی. تیرا قدم اٹھن تو پہلے سوچدا کدھرے میرا رب ناراض نہ ہو جائے. تیری اعمال پہلے سوچ دے کہ میرے اس عمل دی وجہ تو میرا خدا میرا مصطفیٰ ناراض نہ ہو جائے. لیکن تو دن وچ رب دا نام کتنا لیا؟ اج ساڈے دل اس دی یاد تو خالی ہو چکے ہیں. چاہیدہ تے ایسی ساڈے زبان تے اللہ دا ذکر اتنا آندا کہ اللہ اللہ کرتے کرتے وہ نظر آیا مجھے، اور ہوں میں جب میں گم ہوا پھر تو نظر آیا مجھے. تو ہر وقت اس دی زبان اللہ دے ذکر نال تر رہندی سی. دوسری اس دی خصلت، دوسری عادت، یا رسول اللہ آپ جتھے بھی رہندا سی نا ایدہ دل مسجد وچ رہندا سی. آپ جتھے بھی رہندا سی ایدہ دل مسجد وچ. اور میں نے ایک روایت پڑھی ہے، علماء تشریف فرمان نے یقیناً تائید فرما دینے گئے، بندہ حج کر کے آئے نا تو دے ایمان دی گواہی نہیں دیتی جا سکتی، روزے رکھے دے ایمان دی گواہی نہیں دیتی جا سکتی، جہاد کر کے آوے تو دے ایمان دی گواہی نہیں دیتی جا سکتی. پر روایت بھی چاہتا ہے جڑا مسجد نال ٹوٹ کے پیار کرے دے ایمان دی گواہی دیتی جا سکتی. جڑا رب دے گھر نال پیار کرے دے ایمان دی گواہی دیتی جا سکتی ہے. حضور فرماندے نے جبرائیل نے عرض کیتی سونیا جتھے رہندا سی نا اینوں تنگ رہندی سی رب دے گھروں بلاوا کدوں آ جائے، میں پھر اپنے رب دا مہمان بنا، میں پھر اپنے رب دے گھر جاواں کدوں میرا رب فرماوے حیا علی الفلاح آ جا میں تینوں کامیابیاں عطا کر دے. اج نا مسجداں خالی نے تے بندے کہندے نے یہ پتہ نہیں کیڑا گناہ ہو گیا جی، بڑیاں پریشانیاں آ گئیاں. اس محفل وچ آن والو توجہ نال میری بات سننا. ایک بزرگ دے نال ایک بندہ نا برکت دے بارے وچ بحث پیا کردا سی کہ بابا جی برکت کنوں کہندے نے، میں جتھے جانا لوگ کہندے نے برکت اٹھ گئی برکت اٹھ گئی، تے برکت کنوں کہندے نے، برکت کیویں ملدی ہے؟ تو بزرگ نے فرمایا پتر تیرے سوال دا جواب بعد دینا ہے، پہلے ایک میرا سوال سن کے جواب دیویں گا؟ انہیں کہا جی دسو. فرمایا تو جاننا کہ کتیا کتنے بچے دیندی ہے؟ کہنے لگا جی 12. فرمایا بکری؟ کہندا جی 2 بچے دیندی ہے، کدی 3 دے دے ورنہ روٹین بھی 2 یا کدی 1 بھی دے دیندی ہے. تو آپ نے فرمایا کتی زیادہ بچے دیندی اور بکری کم؟ کہنے لگا جی بالکل. فرمایا دا مطلب ہے کتے بہتے پیدا ہوندے نے تے بکریاں بکرے تھوڑے؟ کہندا جی بالکل.
فرمایا ہن اے دس کہ ذبح بکرے بکریاں زیادہ ہوندے نے یا کتے؟ کہنے لگا جی بکریاں زیادہ ذبح ہوندیاں نے، بکرے جتھے جاؤ کسائی دی دکان تے اگر چھوٹا گوشت وکدا ہے تے 2-4 شہراں وچ بکرے لٹکے ہوندے نے، تے کراچی تو پنڈی تک سفر کرو تے شاید کوئی جی ٹی روڈ ہوتے 2 کتے رستے تانوں مرے ٹرکاں تھلے آئے نظر ہون، مردے گھٹ نے کتے تے ذبح بکریاں بکرے زیادہ ہوندے نے، پیدا کتے زیادہ ہوندے نے تے بکریاں بکرے گھٹ ہوندے نے، تے فرمایا تینوں اجڑ کدے نظر ہوندے نے؟ اجڑ کدے نظر ہوندے نے؟ کہن لگا جی اجڑ تے بکریاں دے نے، 200 بکریاں نے پیچھے 1-2 کتے ہوندے نے، بکریاں دے اجڑ زیادہ۔ فرمایا تو آپ منیا کہ پیدا کتے بہتے ہوندے نے تے مردے گھٹ نے، بکریاں گھٹ پیدا ہوندیاں نے، بکرے گھٹ پیدا ہوندے نے تے ذبح زیادہ ہوندے نے تے اجڑ تینوں نظر بکریاں دے آندے نے۔ کہن لگا جی ادھے کی سائنس ہے؟ فرمایا پتر ہن اپنے سوال دا جواب سن، کتا ساری رات جاگدا ہے، فجر تو پہلے سو جاندا ہے، بکری ساری رات سوندی ہے، فجر تو پہلے جاگ جاندی ہے، تے فجر دا وقت تے برکت لین دا وقت ہے۔ جیڑا کتا نہیں لے سکدا تے بکری پہ لاندی ہے، بابے دا تعویذ گھر رکھ کے ساڑن تو پہلے سوچ لویں جدوں وہ برکت دیندا میں اودوں لمبی تان کے تے نہیں سوتا ہوندا۔ میرے بھائیو آؤ اپنے رب دی بارگاہ وچ جھک جاؤ، میرا رب برکتاں ہی برکتاں عطا فرما دے گا تو جنہاں دے دل مسجد نہ لگ جانا۔ تیسری بات یا رسول اللہ دی تیسری خاصیت ایسی، اے گل بڑی توجہ نال سننا، ادی وجہ تو ادے ماں باپ نو برا نہیں کیا گیا، اس دی وجہ تو ادے ماں باپ نو برا، اس دی وجہ تو ادے ماں باپ نو برا، انہیں کوئی کم نہیں کہ بندے آکھن بابوں پیڑا پتر دے کے گئے نے، جیڑا کم کیتا ہے لوگ کہندے نے صدقے اس ماں تو جس ہے پتر جمعیا ہے، یہ جو بھی کم کردا ہے نا لوگ کہندے نے قربان اس پیو تو جنہیں اس بیٹے دی تربیت کیتی ہے۔ تو میرے بھائیو کی مطلب زندگی ایسی گزارو تہاڈی وجہ تو تہاڈے ماں باپ نو اچھا کیا جائے۔ آؤ ایک چیز اور آپ حضرات دے سامنے رکھ دیں، توجہ فرمانا، معراج شریف کران دے جو اسباب نے انہاں وچوں ایک سبب یہ ہے کہ مالا الالہ دے فرشتے 4 مسلیاں تے بحث کر رہے ہیں، حل نہیں پیا نکلدا، تو میرے آقا کریم نو معراج کران دے جو اسباب نے ایک سبب یہ ہے کہ محبوب نالے زیارت کر جا تے نالے فرشتیاں نو سوالاں دا جواب دے۔ اعظم چشتی نے اسی چیز نو اپنے کلام وچ بیان کیتا ہے۔ اعظم کہندا ہے اج ماہی میرا عرشاں تے معراج مناون چلیا اے، اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اے، جنوں لوکی خاکی آنکھ دے سن، جنوں اپنے ورگا جان دے سن، او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے۔ پھر امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے حضور فرماندے نے میں جدوں اپنی اللہ دی بارگاہ وچ حاضر ہویا تو میرے رب نے فرمایا محبوب مالا الالہ دے فرشتے کس بات تے بحث پہ کر دیں؟ تو میں نے عرض کی تھی مالک میرے علم وچ نہیں، میں تو تیری زیارت واسطے آیا۔ حضور اشرف العلماء یہ بات بیان کردیاں فرماندے سن بچہ ہی دا تیسی اللہ فرماندہ جبرائیل اللہ نعرہ تکبیر میرا غیب بچ گیا ہے، انہوں کوئی نہیں پتا، میرا غیب بچ گیا ہے، علم بچ گیا ہے، شکر کر سارے ناک نعرے لان با میرا غیب بچ گیا ہے۔ پر رب نے فرمایا محبوبہ ذرا نیڑے آئے۔ حضور فرماندے نے میں قریب ہویا تو اس دی شان دے لائق اسی تشبیہ نہیں دے سکتے، ید قدرت میری کان تے رکھے، او دے پوریاں دی ٹھنڈک میرے سینے چاہی تے ٹھنڈ پیندی گئی تو فعلم تو ما فی السماوات و ما فی الارض جمیعا، کائنات دا ہر علم میرے سینے وچ آ گیا، ہر چیز میرے رب نے مینوں عطا کر دیتی، ہر سوال دا جواب مینوں مل گیا۔
اتھے یہ بھی یاد رکھو کہ بعض جاہل کہندے نے جناب سنی کہندے نے نبی دا علم رب دے علم دے برابر ہے، العیاذ باللہ۔ حضور دا علم مخلوق دے مقابلے اس طرح ہے، مخلوق دا علم ایک قطرہ ہے اور حضور دا علم سمندر ہے۔ تمام دنیا دے علوم، تمام عالم، تمام لوگ انہاں دا علم حضور دے سامنے ایک قطرہ ہے اور حضور دا علم سمندر ہے، لیکن حضور دا علم رب دے علم دے سامنے قطرہ ہے۔ حضور دا علم رب دے علم دے سامنے قطرہ ہے اور رب دا علم سمندر ہے۔ تے جی پھر تسی کہندے ہو، میں کہنا جب رب فرماندا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، دین والا رب، لین والا نبی، تے تنوں تکلیفاں کس گل دیاں؟ او محمود غزنوی نا ایاز نال بڑا پیار کردا سی، ایاز نال بڑا پیار کردا سی، تے جڑے درباری سن نا او سڑدے سن، بھائی نو بہت نوازدا ہے۔ ایک دن انہاں آکھیا با محمود اسی ایاز تک سوال کرنا چاہنے ہیں، تو ایویں نو عزتاں دینا ہے، جل یا بندہ۔ محمود آکھیا سوال کر لو، تو وہ سارے سوچ سوچ کے آگئے تے محمود دے سامنے سینا ایاز تے انہاں آکھیا ایاز ایک گل دس، اے دس با بادشاہ دی ہاتھ دی تلیاں تے وال کیوں نہیں؟ انہیں آکھیا بھی کوئی پوچھنا لی گل ہے، ساڈا بادشاہ سخی اتنا ہے، بس دے دے کے دی تلیاں دے وال کس گئے۔ انہیں آکھیا تے گل کونی جے ایدی تلی تے کونی تے تیری تلی تے بھی کوئی نہیں۔ انہیں آکھیا وہ بھی دس دینا ہے، ادھے دے دے کے گھس گئے نے تے میرے لے لے کے گھس گئے نے، ادھے دے دے کے گھس گئے نے تے میرے لے لے کے گھس گئے نے۔ تے انہیں آکھیا تو غلط پیادا ہے، ویکھ ساڈیاں تلیاں تے اس آکھیا جی ادھے دے دے کے گھسے میرے لے لے کے تے تواڈے مل مل کے گھس گئے نے۔ انہاں غریباں دے مل مل کے با رب دیندا کیوں ہے؟ اللہ کل شین قدیر ہے، وہ جنوں چاہے جتنا چاہے دے۔ فرماندا میں کسے کو لے کے دینا ہے، میں اللہ کل شین قدیر ہاں، میں جتنا چاہواں عطا کر دوں۔ تو میرے بھائیو، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نو معراج اس وجہ تو بھی کرائی گئی، اور اس وجہ تو بھی کرائی گئی کہ حضور اپنی امت نو آ کے دس دین۔ میرے بھائیو، سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے میں نے جہنم بچ، اور ایک بھی بات یاد رکھو کہ اس دن حضور نے خواتین دی محفل بھی فرمایا سی کہ اے میری امت دی خواتین، اللہ کو زیادہ ڈرو اور جنت جان واسطے کوشش کرو، کیونکہ میں نے جہنم وچ عورتاں دی کثرت دیکھی ہے، عورتاں دی کثرت دیکھی۔ اس وجہ تو کہ عورت غیبت بھی زیادہ کر دیا، اپنے خامند دی نافرمانی بھی زیادہ کر دیا۔ یہ مطلب یہ نہیں با خامند نو بہوں چوڑا ہو جانا چاہیے۔ حضور فرماندے نے تواڈے تو چنگا ہوئی ہے جڑا گھر والیاں واسطے چنگا ہے۔ کوئی پاویں امامہ بن کے جاوے، پاویں داڑھی رکھے، پاویں روز 1000 رکعت نفل پڑھے، پاویں روزے رکھے، نفلی بھی تے فرضی بھی، تے پاویں ہر مہینے عمرہ جا کے کرے، ہر سال حج کرے، تے جے او دی زبان گھر والیاں واسطے چنگی نہیں نہ تے او چنگا نہیں۔ انہوں مرد کہلان دا حق نہیں جڑا بیوی تے ہاتھ اٹھاوے، لیکن عورت نوں بھی چاہیے کہ وہ اپنے خامند دی عزت کرے۔ امام الانبیاء فرماندے نے میں نے جہنم دے اندر جہنم دا معائنہ کر دیا، میں نے ایسے لوگاں نو ویکھیا کہ جنہاں دے سامنے اچھا طیب کھانا پہ ہے مگر وہ غلاظت والا کھانا پہ کھاندے، گند پہ کھاندے۔ جبرائیل نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ وہ لوگ نے جو زنا کرتے ہیں، عورتاں کل حلال مرد سن، مرداں کل حلال بیویاں سن، لیکن پھر بھی زنا کرتے سن۔ یہ انہاں دیا سزاواں نے۔ میری آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے میں نے کچھ لوگاں نو دیکھیا انہاں دیاں زباناں گدی تو کھینچیاں جا رہی سن۔ عرض کیتی جبرائیل نے یا رسول اللہ یہ جھوٹیاں گواہیاں دین والے، جھوٹ بولن والے۔ فرمایا میں نے کچھ لوگاں نو دیکھیا کہ جنہاں دیاں زباناں کٹیاں جا رہی سن اگ دی کینچی نال۔
زبان پکڑ کے کھچ کے پھر کٹ دیتی جاندی ہے، چیخدے نے چلاندے نے، پھر درست ہوندی ہے، پھر کٹی جاندی ہے، پھر درست ہوندی ہے، پھر کٹی جاندی ہے۔ جبرائیل نے دسیا یا رسول اللہ یہ آپ دی امت دے فتنہ پھیلان والے خطیب نے، یہ فتنہ پھیلان والے خطیب نے۔ تو میرے بھائیوں یاد رکھو فتنہ پھیلان والے خطیبہ کو لو بچو، چاہے کوئی مفتی ہے چاہے کوئی پیر ہے، اگر ممبر تے بیٹھ کے اصحاب رسول دی گستاخی دا فتنہ پھیلاندا ہے اس کو لو بھی بچ، جو آل رسول دے بغض دا فتنہ پھیلاندا ہے اس کو لو بھی بچ، جو نبی دی توہین دا فتنہ پھیلاندا ہے اس کو لو بھی بچ۔ کوشش کر گل اودی سن جیڑا میرے کملی والے دا سچا وفادار نظر آیا۔ جھوٹ کو لو بچو، غیبت کو لو بچو، اور پھر خصوصاً خواتین واسطے عرض کر رہے ہیں کہ اگر تسی کوشش کرو تو تہاڈی گود وچ پلن والے بچے میرے نبی دے غلام بن سکتے۔ ایک مرد اگر سمجھ جائے تو ایک مرد سمجھ ہے، ایک عورت سمجھ جائے تو پوری نسل سمجھتی ہے، ایک مرد سمجھ جائے تو ایک مرد سمجھ ہے، ایک عورت سمجھ جائے تو پوری نسل سمجھتی ہے۔ تھوڑی جی محنت کرو اور اپنی اولاد نو حضور دا غلام بناؤ۔ حضرت احمد ابن حنبل فرماندے نے جدوں میں 7 سال دا ہویا تو میری ماں نے کہا پتر نماز پڑھنی، فرماندے نے میں نماز شروع کر دیتی۔ جدوں 10 سال دا ہو گیا تو ماں نے کہا پتر مسجد جا کے پڑھنی، فرماندے نے جدوں ماں نے مسجد دا کیا سی ادوں سردیاں بہتیاں سن، تو میں نے کہا اماں گرمیاں آ لین، موسم ذرا ٹھنڈا ہے، فجر دے وقت تے بہت زیادہ سردی ہوندی ہے، عشاء ویلے بھی ٹھنڈ ہوندی ہے، تو اماں فجر دے وقت بڑی ٹھنڈی ہوا بغداد دی چلدی ہے تے میں نہیں جا سکدا۔ ماں نے کہا پتر تو جانا ہے پر سردی نہیں لگے گی۔ فرماندے نے فجر ویلے مینوں ماں نے اٹھایا، وضو کرایا، تیار کیتا تے میں ویکھیا ماں آپ بھی چادر پہ کر دی سی تے میں کہا اماں تو کدھر چلی ہے؟ کیا پتر سردی نہیں لگن دیاں گی۔ مینوں ماں نے گرم کپڑے پوائے سن، پھر اپنی چادر دے نیچے لے کے وہ برقع نما جو چادر سی او دے اندر مینوں لپیٹ کے تے میری ماں مینوں مسجد لے کے گئی، اور مسجد دے دروازے واڑ کے متھا چوم کے آکھیا پتر تسلی نال نماز پڑھ، فکر نہ کری، میں باہر بیٹھ کے درود پہ پڑھ دیاں، جویں لے کے آئیاں انجی لے کے واپس جاواں گی۔ فرماندے نے جب تک ٹھڈیاں ہواواں چلدیاں رہیاں مینوں ماں اپنی چھاتی دی گرمیش دے کے تے مسجد لے کے آیا کردی سی۔ تو یاد رکھو بڑے بڑے آئمہ، بڑے بڑے محدثین، بڑے بڑے ولی، بڑے بڑے غوث، انہاں دی تمام منزلاں دے اندر تربیتاں ماں دیاں ہوندیاں نے۔ میرے بھائیو اسی قوم نو اے تے دسدے ہاں غوث اعظم نے جوبہ پوا کے تے چور نو کتب بنایا، وہ بھی تے دسنا عمر چھوٹی جئیے، ڈاکوواں نے مال پہ لٹدے نے، ایک کہندا ہے تیرے کول کی ہے، ایک کہندے نے 40 درہم یا دینار نے میرے کول، تلاشی لئی گئی کچھ نہ نکلیا، کہندا تو جھوٹ بولنا ہے۔ ہس کے آکھیا یہ تے سبق ماں نے پڑھائی نہیں، ماں نے تے سبق پڑھائی نہیں کہ جھوٹ بھی بولنا ہے۔ میرے کپڑیاں وچ پیسے سلے ہوئے نے، جدوں کپڑے کھولے تے وچ نہ پیسے مل گئے تے ڈاکواں دا سردار کہندا ہے اے تو اگر چپ کر جاندا، کہندا میرے کول کچھ نہیں تے بچ جاندا۔ آکھیا ماں نے آکھیا سی پتر جان دے دیویں تیری زبان تے جھوٹ چنگا نہیں لگدا، اس واسطے کہ تو کملی والے دا غلام ہے۔ تو میرے بھائیو ماما دا اے حق ہے اپنی اولاد نو نہ مائیکل جیکسن دیاں گلاں نہ سنان، عبد القادر جیلانی دیاں باتاں سنان۔ افسوس یہ ہو گیا ہے کہ اسی اج اپنی اولاد نو جھولی چ بٹھا کے نا اے تے دسدیاں انگریز چند تے کیویں گیا ہے، کدی یہ بھی دسیا سونے نے چند دے ٹکڑے کیویں کیتے ہوئے نے۔ اسی اپنی اولاد نو اے تے دسدے ہاں کہ ہر کلیز نے شیر دا مقابلہ کیویں کیتا ہے، ہر کلیز دی تلوار دا کمال کی سی، کدی انہوں علی دی ذوالفقار دا کمال بھی دسیا ہے۔ اسی اپنی اولاد نو اے تے دسدے ہاں کہ ٹارزن شیر نو کیویں گرایا ہے، کدی یہ بھی دسیا نبی دا صحابی جنگل ٹر جائے تے شیر پھر سلامیاں کس طرح پیش کردے ہوندے نے۔ اسی اپنی اولاد نو سنڈریلا اور باربی دے سینڈل اور فراق دیاں گلاں تے دسیاں، کدی فاطمہ زہرا دی چادر تطہیر دی بات بھی دسی، کدی سیدہ عائشہ صدیقہ دی پاک دامنی دی بات بھی دسی۔ اقبال نے کہا سی اے میرے آقا دی امت دی عورت، کدی تو فاطمہ دی کنیز بن جا، تیری گود وچ غلام حسین جیسے بیٹے کھیلن گے۔ میرے بھائیو یاد رکھو تربیت ماں کر دی ہے۔ علامہ خادم رضوی کو لو کسے نے پوچھیا سی تو نبی کو لو بہت صدقے ہونا ہے، اے دس اے سبق کتھوں ملیا؟
آکھیا میری ماں عالمہ تے نہیں سی پر میرے مصطفیٰ دی خادمہ ہے سی، میرے مصطفیٰ دی غلام ہے سی، میں اپنی ماں کو لے سبق لیا ہے، وہ تے پانی پان لگیاں بھی کہندی سی میں صدقے یا رسول اللہ، وہ تے روٹی پکان لگیاں بھی کہندی سی میں صدقے یا رسول اللہ۔ تو تربیت ماں کو لو ملتی ہے، پھر ویکھو پتر صدقے ہویا کہ نہیں ہویا۔ مولانا محمد انور قریشی میں آپ کا ایک دن خطاب سن رہا سا، فرماندے نے میرے مدرسے جو بچہ حفظ واسطے داخل ہویا، کہندے نے 2-4 دن انہوں ہو گئے میری ملاقات زیادہ نہیں سی ہوئی، ایک دن نہ میں انہوں آکھیا با اے پینسل پہیے میں انہوں پکڑا دیو، پینسل پکڑن لگیاں انہیں پڑھی بسم اللہ الرحمن الرحیم، میں آکھیا ہو سکتا ہے ذرا میں انہوں لکھانے واسطے، ایک دن میں آکھیا پانی پلا دی انہیں گلاس پکڑیا تو پڑھیا بسم اللہ، پانی پان لگیا تو بسم اللہ، میں انہوں دین لگیا تو بسم اللہ، میں انہوں بلا کے پوچھیا میں کیا تو اتنی بسم اللہ پڑھتا ہے ایک چھوٹی عمر میں کتوں سبق کہندا ہے حضور میں کی دساں ماں تے روٹی پکاندیاں بھی بسم اللہ پڑھ دی سی، ماں تے آٹے تے ہر مکی تے نا ہر مکی تے بسم اللہ پڑھ دی سی، وہ تے جدوں میرے منہ نوالا پاندی سی ادوں بھی بسم اللہ پڑھ دی سی۔ یہ سبق ماما سکھا دین تے پتر نیک ہو ہی جاندے نے۔ کوشش کرو کہ تہاڈی اولاد میرے مصطفیٰ دی عزت تے پہرا دین والی، میں چاہنا ہے کہ اپنے گھراں دا مزاج ایسا بنا لو، ہن تے ماما اگر بچیاں نو دودھ پلان تے تمی کم از کم 2 واری تے لبیک یا رسول اللہ دا نعرہ انہاں دے کان وچ لا دے نا، ہن تے باپ اگر اپنی اولاد نو لوری دیندا تے کم از کم ختم نبوت دی لوری تے دے دے وے نا، تاجدار ختم نبوت دا نعرہ تے لا دے وے نا۔ میرے بھائیو یاد رکھو اس وقت کچھ سبق کچھ پڑھائے جاندے نے، کچھ پریکٹیکل کرائے جاندے نے، اپنی اولاد نو اگر میرے مصطفیٰ دے دین دا سبق پڑھانا ہے تو پھر پڑھا امام بخاری نے جو سبق لکھے نے، امام مسلم نے جو لکھے نے، احمد ابن حنبل نے جو لکھے نے، اپنی اولاد نو عشق رسول دا سبق پڑھان واسطے انہاں نو امام احمد رضا بریلوی نے لکھے سبق پڑھا، تے جے کدی پریکٹیکل دی لوڑ پہ گئی تو پھر خادم رضوی دا پریکٹیکل دکھا دے کہ ایسے میرے مصطفیٰ دے غلام ہوندے نے۔ اللہ تعالیٰ میری آپ دی حاضری قبول کرے، کیونکہ سفر بہت لمبا ہے تو میں دعا دا انتظار نہیں کراں گا، علماء دعا کرن گے، میں اتھوں ہی اجازت چاہواں گا۔ اللہ آپ سب نو اج راتی سونے ودھا تے مکھڑے دی زیارت کرا کے تہاڈی معراج کرا دے وے۔ آخر دعوانا الحمدللہ۔ ماشاءاللہ، اللہم اغفر سارے